پڑھیا یہ نہ سمجھا کرو بھائی نہیں دنیا کرتی آتی کچھ ہونا ہی ہے نا، دنیا بناوٹی گلاں بنا لی۔ اس طرح مسلمانوں جی اگر کچھ چیزاں چل رہی یا اللہ دی کتاب لیاؤ، کیوں بیٹا یا رسول دی سنت ہے، ایویں گلاں جڑیاں نا بھئی کرتے آتے لوگ یہ کچھ نہیں، ایڈا وڈا عالم بن رہا بے سارے کو کتے بھی نہیں ثبوت بھی عیسیٰ علیہ السلام اس دن پیدا ہوئے سی، بس شوق پورا کر لے۔ تو اس تو جعلی گلاں دا فائدہ نہیں۔ آخری دل تے لکھن والی گل ہے کہ تلواراں سر تے سی، امام احمد بن حنبل قید سی، تو اس ویلے جڑے نا آپ جدوں آندے سی بھی من جا نہیں تے تلوار، آپ نے آخیا میرے مناؤن لئی سوکھا جا کام ہے، نہ تلواراں لیاؤ نہ کوڑے لیاؤ، ایتونی بشیء من کتاب اللہ و سنت رسول حتیٰ پورا اللہ دی کتاب چو کوئی شے بخاؤ، اللہ دے رسول دی سنت تو میں کہہ دوں گا، ورنہ سر کٹ دیو میرے نال جو مرضی کر دے، پھر روزانہ 10 بیت مارو، یہ گل کوئی نہیں ہونی۔ اسی انہاں کوڑیاں تو ڈر کے اپنا دین نہیں تبدیل کرنا۔ اللہ انہاں سارے تے رحمت کرے جنہاں نے ساڈے تک دین پہنچایا، اور اسی انہاں دے احسان مند ہاں، انہاں لئی دعاواں ساڈیاں کہ اللہ انہاں دی قبراں تے انوار دی بارش کرے۔ وہ سارے ولی عالم امام ساڈے سراں دے تاج ہے، مگر مور جڑی محمدی چاہیے، اللہ دے رسول علیہ السلام دی تصدیق چاہیے۔ اللہ قبول فرمائے۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔